اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم شہر رمضان الذی انزل فیہ القرآن وبینات من الہدی والفرقان صدق اللہ مولانا العظیم. 28 فروری 2025 عیسوی شعبان المعظم دا آخری خطبہ جمعہ جو فضائل رمضان نال معنون ہے. سیدنا حضرت سلمان فارسی رضی اللہ تعالی عنہ فرماندے نے خطبنا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم. اللہ دے رسول مقبول صلی اللہ علیہ وسلم نے سانو شعبان دی آخری تاریخ نو خطبہ ارشاد فرمایا اور اس دے اندر آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا یا ایھا الناس، اے لوگو تواڈے کول ایسا مہینہ آیا ہے سایہ فگن ہو کے، شہر عظیم شہر مبارک، جو بڑا ہی عظیم مہینہ ہے، عظمت اور شان والا، برکتہ والا مہینہ ہے. عظمت اور شان اس لیے ہے کہ اللہ تعالیٰ نے کتاب مجید فرقان حمید یعنی قرآن کریم نو اس ماہ مبارک دے اندر نازل فرمایا. اور یاد رکھنا کہ جو پہلی قرآن دی آیات کریمہ سورہ العلق دے نال تعلق رکھ دیا، ابتدائی 5 آیات کریمہ جنہ دا مقام نزول غار حرا ہے. جبل نور دی چوٹی تے اے غار واقع ہے. مکے تو مشرق دی جانب 3 میل دی مسافت تے اے پہاڑ ہے. تو ادوں بھی رمضان دا مہینہ سی اور 7ویں دی رات سی. اے جو اللہ پاک نے فرمایا کہ انزل فیہ القرآن، یعنی قرآن کریم اس ماہ رمضان دے اندر نازل کیتا گیا ہے. تو اس تو مراد یہ ہے کہ لوح محفوظ تو اللہ پاک نے پہلے آسمان تے سارا قرآن کریم لیلۃ القدر دی رات نو نازل فرما دیتا ہے. پھر بتدریج حسب ضرورت حسب واقعات اللہ پاک تھوڑا تھوڑا حصہ، کدے کوئی سورت کدے کوئی آیات اللہ نازل فرما دے رہے. تو اس رمضان نو کتنی اللہ نے فضیلت عطا فرمائی ہے کہ قرآن کریم دا نزول اس دی بابرکت اور قدر والی رات دے اندر فرمایا. تو آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اے تواڈے تے سایہ کر کے آ گیا ہے. اے عظمت والا مہینہ، اے برکت والا مہینہ. اور پھر اس کو آپ نے فرمایا شہر المواسات،
ایک دوسرے دی ہمدردی اور خیر خواہی والا مہینہ. پھر اس دا نام رکھیا آپ صلی اللہ علیہ وسلم نے کہ فرمایا شہر الصبر. یہ صبر والا مہینہ تے روزے دار نال ود کے صبر دا مظاہرہ کرن والا کون ہے کہ تمام معقولات مشروبات کھان پین والیاں چیزاں موجود ہوں اور نظر بھی آتا ہوئے طلب بھی شدت دی ہوئے تے پھر ادھروں رغبت دی نگاہ نہ دیکھے. یہ نام صبر ہے. اور ثوابہ الجنہ اللہ کے رسول نے فرمایا اس صبر دا بدلہ اس دا اجر جنت ہے. اور برکت والا کس طرح ہے؟ نبی اکرم صلی اللہ علیہ وسلم دا ارشاد گرامی ہے کہ اس ماہ مبارک دے اندر اللہ نفل دا ثواب فرض دے برابر دیتا ہے. اور اگر کوئی ایک فرض ادا کرے گا تو 70 فرضہ دے برابر ثواب ملے گا. پھر آپ صلی اللہ علیہ وسلم نے روزے دی فضیلت بیان فرمائی. فرض روزے دی نہیں، رمضان دے روزے دی نہیں، ایک نفلی روزہ جو من صام فی سبیل اللہ لابتغاء وجہ اللہ، اللہ نو خوش کرن واسطے اگر کوئی مومن نفلی روزہ رکھدا ہے تو کتنا پیارا اس دا صلہ اور بدلہ اللہ دے رسول نے بیان فرمایا کہ اللہ اس بندے نو باعدہ اللہ من جہنم 70 خریفا، جہنم تو 70 سال دی مسافت اور پینڈا. کنا پینڈا ہے؟ کوئی بندہ 6 مہینے سفر کرتا رہے سال کرے وہ کنا سفر کر جائے گا. تو جے کوئی 70 سال مسلسل سفر اچ رہے پھر او دی مسافت کنی ہوئے گی، وہ جہنم تو کنا دور ہو جائے گا. ایک نفلی روزہ رکھن نال 70 سال دے پینڈے جنہ جہنم تو مومن دور ہو جاتا ہے. تو پھر نفلی روزہ تے نفلی ہے، فرضی دا تے اپنا مقام. تو فرض روزے اگر رکھے گا تو کتنا اجر، کتنی بخشش، کتنی اللہ دی رحمت دا وافر حصہ انہوں ملے گا کہ حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اللہ تعالیٰ فرماندے نے، یہ حدیث قدسی ہے کہ الصوم لی، روزہ میرے واسطے. کیوں یا اللہ؟ نماز تیرے واسطے نہیں، حج و عمرہ تیرے واسطے نہیں، کیا قربانی تیرے واسطے نہیں، کیا طواف اعتکاف نظر نیاز تیرے واسطے نہیں، کیا یہ صدقات و خیرات تیرے واسطے نہیں. بھائی اس دا مطلب یہ ہے یہ ساری عبادات اللہ واسطے نے، مگر یہ اللہ نے کیوں آکھیا کہ روزہ میرے واسطے؟ اس واسطے کہ روزے دار نو اللہ تو سوا جان دا کوئی نہیں. کنے رکھیا ہے تے کنے نہیں رکھیا ہے. اتوں تو کئی آندے نے آہو جی اللہ دے حکم نہ رکھیا ہے، وہ گھرے کل دے روزے دی یا 6 مہینے پہلے دے روزے دی کسے گل کردہ ہوئے گا. تو پہلی بات یہ ہے کہ روزے دار کون ہے کون نہیں یہ اللہ جانتا. یہ فرشتے بھی نہیں جانتے. علم غیب فرشتیاں بھی نہیں، اللہ دے نبی نو بھی علم غیب نہیں، کسے ولی نو نہیں، کسے جن نو نہیں. ایک مطلب یہ ہویا. دوسرا مطلب یہ ہے کہ صوم لی جو اللہ نے فرمایا نا روزہ میرے واسطے ہے،
وَأَنَا أَجْزِي بِهِ، اور اس دی جزا اور ثواب اور اجر میں ہی دینا ہے، باقی دوجے دے عملہ دا بھی تے رب نہیں دینا ہے نا، مگر اس دا اجر اتنا زیادہ ہے کہ اللہ نے فرمایا فرشتیو نہ تسی روزے رکھے، نہ تسی بھوکترے کٹی، نہ تواڈے تے دکھ آیا، نہ تانوں پتہ ہے کہ بھوکتے ترے دا جی مرحلہ ہے کیویں روزے دار طے کرتا ہے، کنی کو اذیت پہنچتی ہے، کنی کو بے قراری ہوتی ہے، کنی بے چینی ہوتی ہے، اے میرا مومن بندہ جاندا ہے یا میں جاننا؟ تے جدوں تسی ایدی کیفیت نو جاندے ہی نہیں تے ایدا اجر کیویں لکھ سکدے ہو؟ لہذا ایدہ اجر میرے تے رہن دیو، تواڈی گنتی وچ علم وچ نہیں آ سکتا، کہ میں ہی لکھاں گا۔ اللہ اکبر، کل قیامت دا دن آئے گا تو میں اپنے مومن بندے نو اس دا اجر آپ ہی دے لاں گا، تسی ایدہ اجر لکھ ہی نہیں سکتے، تسی ایدہ اجر سمجھ ہی نہیں سکتے۔ اس واسطے روزہ میرا ہے اور میں علم رکھنا، میں ہی روزے دار دی کیفیت تو او دے اضطراب تو او دی بے چینی تو واقف ہاں، لہذا اجر میں جانا تے میرا روزے دار بندہ جانے۔ اللہ اکبر۔ اور تیسرا فرمان میرے نبی اکرم صلی اللہ علیہ وسلم دا یہ ہے کہ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اذا دخل رمضان، جدو رمضان آ جاتا ہے اللہ تعالیٰ پہلے فرشتے نے حکم دے دے کہ لبی میرے بندے کمر کس رہے نے، میرے بندے تیار ہو رہے نے میری عبادت واسطے، اور رحمتاں دے ہڑ وگڑے نے، میں رحمتاں اینیاں برسانیاں نے اپنے مومن بندیاں تے کہ جدہ حساب ہی کوئی نہیں۔ اس واسطے تسی جنت سجا دیو، کنہ واسطے؟ روزے دارہ واسطے۔ اور یہ آکھے نا قرآن کریم دے اندر وَعِدَّتْ لِلْمُتَّقِينَ، اے جنت کنہ واسطے تیار کیتی گئی ہے؟ پرہیزگاراں واسطے۔ تے پرہیزگار کون نے؟ یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ اے روزے رکھن دا حکم کیوں دیتا گیا؟ پہلے دور دے ایمان والیاں تے موجودہ دور دے اہل ایمان نو اللہ کی چاہتا ہے روزے دی مقصد، روزے دا مقصد غرض و غایت کیا ہے؟ لعلکم تتقون، او نمازیو، قربانیاں کرن والے ہو، حج تے عمرے کرن والے ہو، میریاں عبادتاں کرن والے ہو، اے خاص عبادت اس واسطے ہے کہ اس روزے جیسی عبادت دی وجہ تو مومن دے اندر تقوی آ جاندہ ہے، سر تپا تقوی دے لباس ملبوس ہو جاندہ ہے۔ اس واسطے میں روزے دا حکم دیتا ہے لعلکم تتقون، تاکہ تسی اے روزے دارو پرہیزگار بن جاؤ۔ کس قدر فضیلت ہے روزے دی؟ تقوی دا زیادہ راہ ہوئے گا، تقوی دی دولت ہوئے گی تو جنت دا ٹکٹ ملے گا، کیونکہ اللہ نے شرط لا دیتی اُعِدَّتْ لِلْمُتَّقِينَ، تیاری متقین واسطے ہوئے، صاحبان تقوی واسطے، جو پارسا لوگ نے تقوی اختیار کرنے والے، اللہ تو ڈرن والے نے۔ جیڑا اللہ کو ڈردا ہے وہی روزہ رکھدا ہے، تے جیڑا روزہ رکھدا ہے وہی اللہ کو ڈردا ہے۔
اس واسطے فرمایا اے تقوی تے پرہیزگاری دے رنگ وچ اللہ تانوں رنگنا چاہندا ہے۔ اللہ تواڈے سارے اعضاء دے اندر تقوی ویکھنا چاہندا ہے۔ تواڈی نگاہ دے اندر پرہیزگاری آ جائے، تواڈی سماعت دے اندر تقوی تے پرہیزگاری آ جائے، تواڈی زبان دی گفتار دے اندر تقوی تے پرہیزگاری آ جائے، تواڈے عقل و شعور تے ادراک دے اندر، تواڈی سوچ تے فکر دے ہر زاویے دے اندر تقوی آ جائے، تواڈے قدم چلن تے اس رفتار دے اندر بھی پرہیزگاری واضح نمایاں ظاہر نظر آوے، تسی بولو تے تقوی نظر آوے، تسی سنو تے تقوی دی گل سنو، اور تسی نگاہاں اٹھاؤ تے تقوی والیاں اٹھاؤ، حتیٰ کہ تواڈے جسم دا ایک ایک عضو، ایک ایک حصہ جیڑا ہے وہ تقوی دے رنگ وچ رنگیا جائے۔ جدوں تسی سر تا پا تقوی دے لباس وچ ملبوس ہو جاؤ گے تے اللہ تعالیٰ تواڈے نام جنت پکی رجسٹری کر دے گا۔ اور ایک مقام تے اللہ تعالیٰ نے فرمایا ہے وَتِلْكَ الْجَنَّةُ الَّتِي نُورِثُ مِنْ عِبَادِنَا، اے جنت جیڑی ہے اے ایریاں غیریاں واسطے نہیں، اے فاسقہ فاجرہ واسطے نہیں، اے اللہ دے نافرمانہ واسطے نہیں، اے جنت کنہ واسطے وے؟ اللہ فرماندہ ہے تِلْكَ الْجَنَّةُ الَّتِي نُورِثُ مِنْ عِبَادِنَا، اسی اپنے بندیاں نو اس جنت دا وارث بناواں گے۔ یا اللہ بندے تے سارے ہی نے، کنہ بندیاں نو جنت دی وراثت عطا کرنیاں؟ اللہ فرما دے نے من کان تقیا، جیڑا بھی پرہیزگار ہوئے گا، متقی ہوئے گا، جدے کول تقوی دا لباس ہوئے گا، تقوی دی سند ہوئے گی، تقوی دی ڈگری ہوئے گی، وہ میری جنت دا پکا مستقل وارث بن جائے گا۔ اللہ وہ دے ڈاکومنٹ تیار کر کے رکھے۔ اللہ اکبر، دعوے تے سارے کر دینا اسا جنت جانا ہے، پر اللہ تعالیٰ نے دسیا ہے کنہ جانا ہے، کیڑیاں صفتاں والے، کنہ خوبیاں والے، اونا دے اوصاف حمیدہ کی نے، اونا دے محاسن جلیلہ کی نے، اونا دی صفات حسنہ کی نے، اونا دے اعمال کیسے، کردار کیسا، گفتار کیسی، رفتار کیسی، ظاہر و باطن کیسا ہے، ایسے اوصاف دے حاملین مومنین جڑے نے، اللہ فرماندا ہے اسی جنت وراثت چونوں عطا کر دیاں گے، جو کدے کوئی کھو نہیں سکے گا، کوئی کلیم نہیں کر سکے گا، کوئی دعویٰ نہیں کر سکے گا، اس وراثت تو کدے محروم نہیں کرتے جان گے، ہمیشہ ہمیشہ عبدالآباد تک جنت دے وارث رہن گے۔ پھر آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدو رمضان شروع ہون والا ہوندہ ہے، اللہ فرشتے نو حکم دیندہ ہے میرے جنت نو سجا دیو۔ تسی بھی اپنے گھرانو پینٹ کر دیو نا، کلی کر دیو، دروازے پینٹ کر دیو، دیواراں پینٹ کر دیو، ٹوٹ پاج جیڑی ہوندی ہے وہ دی ریپیرنگ یا مرمت کر دیو۔ اللہ دا جنت ایندہ نہیں میں ہمیں ٹوٹ پاج ہوندی روے۔ پھر بھی اللہ کہہ رہے ہیں تزخرف لرمضان، میرے جنت نو سجا دیو، کنہ واسطے؟ اللہ کتنے خوش نصیب وہ لوگ نے۔ پھر آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے ادھر رمضان شروع ہوندہ ہے، اللہ دے عرش دے تھلے ہوئے ایک ہوا چل دیئے، او دا نام مشیرہ ہے۔ کی نام ہے؟ مشیرہ۔ حبت ریحم من تحت العرش من ورقت الجنت علی الحور العین۔
وہ عرش دے تھلیوں ہوا چل دی ہے، جی ہوا عرش دے تھلیوں چلے وہ کتنی خوشبودار ہوئے گی، وہ کنی وہ مہکاں ہون گیاں، وہ مستانی کنی ہوئے گی، جنہ تک وہ پہنچے گی کنی مستی آ جائے گی۔ اے موسم بہار دا موسم بڑا پیارا ہوتا ہے، جدوں ہوا نال خنکی تھوڑی جی ہوتی ہے نا ٹھنڈک، تے پھر اس برودت دی وجہ تو وہ اور زیادہ پیاری لگ دیئے۔ موسم بہار دی ہوا، میں اس دنیا دے فانی موسمہ دی گل نہیں کر رہا، میں اللہ دے عرش دے تھلیوں چلن والی ہوا دی گل کر رہا، جدہ نام مشیرہ ہے، اتھوں چلی، ایک کتھے اپنی ساڑھے کل محکمہ موسمیات والے خبران دے دینے، لو جی ہوا ایران تو بلوچستان داخل ہو رہی ہیں، اور فلان دن فلان علاقے وچ پنجاب دے فلاں علاقے وچ پہاڑی علاقہ فلاں وادی فلاں مقام تک اے ہواواں پہنچن گیاں تے بارشاں شروع ہو جان گیاں۔ اللہ اکبر، اے تے دنیا دے خطے نے، اے دنیا دے فانی مقامات نے، اے ہواواں بھی فانی، ہواواں لین والے بھی فانی۔ میں جس ہوا دی گل کر رہا اس دی تے مثال ہی کوئی نہیں، او اللہ دے عرش دے تھلیوں چل رہی ہے، اور چلدی جنت دیاں دروازیاں وچوں گزردی ہوئی، جنت دے درختاں دے پتیاں نال کھیندی ہوئی، ایک کتھے گئی ہے، اے جنت دیاں حوراں تک پہنچی دے، حوراں مستی وچ آ گئیاں، اور کی کہہ دیا نے یا رب اجعل لنا، ربا اسی اکوئی تیرے کو دعا کرنیاں، ساڑی اکوئی خواہش ہے، اپنے بندیاں نال ساڑی شادی کر دے۔ اللہ اکبر، اپنے بندیاں نال ساڑی شادی کر دے۔ اللہ ساڑیاں کھانوں اونا نال ٹھڈیاں کر دے، تے اپنے مومن بندیاں دیاں کھان ساڑی وجہ تو ٹھنڈک پہنچا دے۔ یعنی اسی اونا میں ویکھئے ساڑیاں کھا ٹھنڈیاں ہون، او سانو ویکھن تے اونا دیاں آنکھاں ٹھنڈیاں ہون۔ اے حوراں دی دعائے او تے ترلے لین نہیں نے تواڈے تک اپڑن واسطے، کچھ تسی بھی کوئی پورو کرو نا، تسی بھی کچھ کوشش کرو۔ او تے دعاواں کر رہی ہیں تے کتھے بے کے اے اسی تے اتھے بیٹھے ہیں نشہرہ روڈ او جنت وچ بیٹھی ہیں۔ اللہ اکبر، تو بھائی اللہ پھر اونا جنہ کدی نافرمانی اللہ دی نہیں کیتی، پھر اللہ انہوں دی دعا تے قبول کرے گا نا، تے اللہ کرے اونا بندیاں دی لسٹے ساڑھا بھی نہ آ جائے، ٹھیک ہے؟ اور ایک حور نہیں، وہ تھے 70 حورہ ملیں گی، وہ ایک مومن دے 80 ہزار تے خادم ہونگے جنت ہے۔ تو پھر جنت جیسا پاکیزہ خوش نما ماحول، رنگین ماحول کہ جدی مثال ہی کائنات کوئی نہیں، کہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا وہ جنت ایک ایسا مقام ہے کسے اکھ نے وہ نعمتہ وکھی نہیں، ولا اذن سمعت ولا خطر علی قلب بشر، کسے کان نے ایہو جی نعمت دے بارے سنے ہی نہیں جو جنت دے اندر نے، اور نہ کسے دل دے اتے انہاں دا وہم گزریا ہے۔ وہ دل دے اتے خیال ادو گزردا ہے جدو اکھ نال شے ویکھی ہوے، تے جڑی ایسا ویکھی ہی نہیں او دا خیال دل دے اتے کیویں گزرے گا؟ وہ دا منظر کیسا ہے، او دے محلات کیسے نے، او دے پھڑ کیسے نے، او دے چشمے کیسے نے، او دیاں نہراں کیسیاں نے، او دی زمین کیسی ہے، او دا موسم کیسا ہے، تے پھر جدو اساں دیکھے ہی نہیں تے او دا خیال یا او دا تصور کیویں ساڈے دل تے آ سکتا ہے؟ ولا خطر علی قلب بشر، کسے انسان دے دل دے اتے او دا وہم بھی نہیں گزریا، او دا تصور تک نہیں آیا۔
تو بھائی اے فضیلت اے مقام و مرتبہ کنہاں نوں ملیا؟ جو صاحبان تقوی نے۔ اور پھر دیکھو کہ اللہ تعالیٰ دی رحمت جو ہے نا، جس طرح وہ فارسی مقولہ ہے کہ رحمت حق را بہانہ می جویت، اللہ دی رحمت ہمیں آسرے لب دیئے، بہانے لب دیئے کہ کسے طریقے نال مومن بندیاں دے گناہ معاف کرے، کس طریقے نہ انہاں تے رحمت کرے۔ تو دیکھو جیڑا ساڈے سب تو وڈے دشمن سن، جنہ دا سانوں بڑا خطرہ سی، ایک ہوندا جان دا دشمن، ایک ہوندا ایمان دا دشمن۔ جان دے دشمن نالوں ایمان دا دشمن زیادہ خطرناک ہے، زیادہ بدتر ہے۔ اور پھر جو ایمان دا دشمن ہے وہ جان دا بھی دشمن ہے، ایمان دا بھی دشمن ہے۔ یعنی شیطان، اس دی ذریت، اس دا لاؤ لشکر، اس دیاں جتنی بھی دی رعیت ہے، او سب اللہ نے جس طرح اس وعدہ کیتا سی وَلَا أُذِلَّنَّهُمْ وَلَا أُمَنِّيَنَّهُمْ، انہاں گمراہ کراں گا، خواہشات دل دے اندر نجائز پیدا کر کے تیرا باغی تے نافرمان بناواں گا۔ او اپنی اس مشن دے اندر ہما وقت سرگرم ہے، او کدے بھی ٹھل نہیں پاندا۔ ایڈا خطرناک دشمن ہے کہ اللہ تعالیٰ کی فرما رہے ہیں، اے سورہ یاسین اٹھا کے دیکھو، أَلَمْ أَخَذْ إِلَيْكُمْ يَا بَنِي آدَمَ أَلَّا تَعْبُدُوا الشَّيْطَانَ إِنَّهُ لَكُمْ عَدُوٌّ مُبِينٌ۔ اللہ فرماندے نے او آدم دے بیٹیو، اور میں تواڈے کولوں پہلے دن وعدہ لیا سی کہ شیطان دی بندگی نہ کرنا، ایدا کہنا نہ مننا، اے تواڈا کھلا دشمن جے، اے تواڈے نال دشمنی تو باز آن والا نہیں۔ اللہ اکبر، انعبدونی ھذا صراط مستقیم، میری بندگی کرنا اے ہوئے سدھا رستہ ہے۔ اگلی آیت کی فرمایا، اے سورہ یاسین ہے، وَلَقَدْ أَضَلَّ مِنْكُمْ جَبِلًّا كَثِيرًا، کنا وڈا گروہ، کڈی بھاری جماعت وہ تواڈے کولوں کھچ کے وہ اینج لے گیا ہے۔ اتنی دنیا اس گمراہ کر چھڑیے، بڑے بڑے سیاڑے، بڑے بڑے عقلاں والے، بڑے بڑے دانے، بڑے سچیارے، دنیا دی بڑی بڑی ونڈ رکھن والے، پر اس ایسا گمراہ کیتا ہے، او جناب سب کچھ جانن دے باوجود جی ہم سیکولر ہیں۔ اے سیکولر کتھوں آ؟ سیکولر دا معنی بھی جڑا کسے پاسے جوگا نہ ہو، جدا کوئی مذہب نہیں، اپنی من مرضی کرنے والا، وہ سیکولر۔ دوجہ نام نہ رکھے جی ہم روشن خیال ہیں، جدے فکر و نظر تے اندر ہنیرا، اور جدیاں سوچاں میں ہنیرا، جدے باطن ہنیرا، وہ اپنے آپ کو سمجھدا ہے میں روشن خیال ہاں۔ وَلَقَدْ أَضَلَّ مِنْكُمْ جَبِلًّا كَثِيرًا أَفَلَمْ تَكُونُوا تَعْقِلُونَ، اور تواڈے عقل کوئی نہیں؟ ایک بندہ سمجھدار غلطی کرے گا، انہوں کیا تیرا دماغ صحیح، اور تیری عقل کتھے گئی ہے؟ آکی چبل ماری آکی کیتا ہی؟ اللہ کہتا ہے میں تو انہوں صاحب خرد بنایا ہے، میں تو انہوں ہدایت دے سارے سامان فراہم کیتے نے، میں حق راہ تے باطل درستہ دو میں چیزاں واضح کر کے دسیاں نے، میں انبیاء کا لے نے، لیکن اس دے باوجود افلم تکونوا تعقلون، اور تواڈے وچ عقل دی رتی کوئی نہیں؟ کتھے کھوتے کھا گئے نے تواڈی عقل نوں؟ کی بنیا تانوں؟ پھر تسی جان بوجھ کے ادھر ٹر پے جدھر اس بلایا۔ تو بھائی ایسے خطرناک دشمن تو جیڑا بندہ آگاہ کر دے نا،
پہلا بھی گل ہے جڑا درد ہوئے وہ آتا بھائی فلانے کو بچ کے رمی وہ ارادے چنگے نہیں ہوں یہ میں چونکہ تیرا دوست ہاں ہمدرد ہاں تینوں میں دسن آیا ماں بھی وہ دے کولوں بچ کے رہی لو جی یہ گل دسن واسطے اللہ ایک بندہ نہیں کلیا دو نہیں کلے 10 20 100 50 ہزار نہیں کلیا 1,44,000 نبی یہ گل دسن آئے نے بے اس بغیرت کو بچ کے رہا جی کیوں بھئی یہ نمائندے نہیں نا سارے اللہ اکبر ہون اللہ ویکھو کنا مومنہ واسطے مہربان رحیم کریم او دنوں ود کے ساڈا محسن کون ہو سکتا ہے کہ اللہ نے فرمایا ہون سیزن آ گیا ہے نیکیاں دا آ گیا ہے نا انشاءاللہ اللہ یہ تو استفادہ کرنے دی توفیق دے ایک واری رب پھر ہویا مہربانی ایک واری رب پھر ہویا مہربانے اے لہ کے نبی دایا ماہ رمضانے نیکیاں دا موسم بہار لوگوں آ گیا اور نیکیاں دا موسم بہار لوگوں آ گیا پاپیاں دے رب نو پیار لوگوں آ گیا قید کیتے رب سونے جننے بھی شیطانے کیوں نہیں یہ سجنہ والا کام ہے نا جیڑا خیر خواہ ہوئے سجن ہوئے آگاہ کردہ نا اور قید کیتے رب نے جننے بھی شیطانے اے لہ کے نوید آیا ماہ رمضانے سلسلت الشیاطین وفی روایت صفدت الشیاطین اللہ فرشتیاں نو کہندہ ہے نکے نکے پوتنے دے شتونگڑیاں تو لے کے وڈے وڈے ایویش جن جڑے نے سارے پھڑ لو سارے جکڑ دیو بیڑیاں پا دیو زنجیرہ تے سنگلہ میں انہاں جکڑ کے بند کر دیو یا اللہ کیوں انہاں دی سختی کیوں آئی کی ہو گیا انہاں قید بول گئی مہینے دی انہاں ہاتھ کڑیاں لگ گئیاں انہاں بیڑیاں پہنا دیتیاں گئیاں اے پاپا زنجیر کر دیتے گئے آخر کیوں انہاں پھڑیا جا رہا ہے اللہ اکبر وہ جو پتا اوتھے لوی انہاں ترنا دینا ہے شیطان بھی تو ترنے دیندہ ہے نا کیوں بھی یہ ترنا کدھے تو چلے ہے شیطان تو سب تو پہلا ترنا کتھوں چلے ہے بولو بھی کوئی ویچو ہو جائے تو نہیں بیٹھے اس پہلے دن مرنے آکھیا سی لے پھر ردیا ہی نا ہن میں ترنے دیاں گا مظاہرے کراں گا شورشاں کراں گا فساد پاواں گا اگوں بھی آواں گا پچھوں بھی آواں گا اللہ کہے گا اللہ کہا جا جو دلی کر لے تیرے اگوں بھی لتر پچھوں بھی لتر لانتے لانتا مردودہ کمینیا جو چن کر لے میرے خالص بندیاں تے تیری کوئی نہیں ہو چلنی اللہ اکبر اللہ نے فرمایا پھاڑ لو چھوٹے انوی بڑے انوی فرشتیاں نو حکم ہویا سارے جکڑے گئے اور پھڑی نہ رہے گی جے اچھن چڑھ گیا تو سمجھو پھڑے گئے تو جے کل چڑھے گا تو کل پھڑے جان گے اللہ نے کہا جہنم دے دروازے بند کر دیو مینہ جہنم دا نا ہی نہیں لے اللہ اکبر فتحت ابواب السماء اے معلوم ہوا کہ اسمان ایڈا لگا نہیں وہ دے گیٹ نے اللہ نے سارے گیٹ کھول دیو کوئی دروازہ بند نہ رہے کی دے اسمانہ دے اللہ دا جنت دے بھی کھول دیو اللہ دا تسی جنت دے اور اسمانہ دے فرشتے و دروازے کھولو میں اپنی رحمت دے دروازے کھول دے بوئے بند دوزخاں دے کر دیتے سارے نے
بوئے بند دوزخاں دے کر دیتے سارے نے اور مومنہ نے نیکیاں دے لٹنے نظارے نے رکھنے نے روزے راتی سننا قرآن انشاءاللہ انشاءاللہ اور رکھنے نے روزے راتی سننا قرآن اے لے کے نوید آیا ماہ رمضان اور رحمتاں تے برکتاں دا آ گیا مہینہ اور ریا محروم جیڑا بڑا ہی کمینہ ہے بدبخت بد نصیب اللہ اکبر اوہ ہر وقتے ہوتے کوئی بندہ ایسے حالات دریا دے کنڈے پیاسا تڑپ تڑپ کے مر جائے کتنا بد نصیب ہے ہر پاسے رحمت دیاں ہواواں نے رحمت دے طوفان آئے ہوئے نے رحمت دے چکر چلے ہوئے نے رحمتاں دیاں بارشاں ہو رہیاں نے اللہ اعلان کر رہا ہے او میرے مومن بندیو رمضان دا مہینہ آ گیا ہے تُسی کرو ٹور کے میرے گھر مسجد جا جاؤ میں عرش چھڑ کے پہلے اسمان تے آ جانا تے جدوں تک تہاڈی عید نہ ہوئے میں پہلے اسمان تے ڈیرا لائی رکھنا ہے کتھے عرش کتھے آسمان دنیا پہلا آسمان اللہ فرماتے ہیں میں کیوں توڑے قریب آ رہے ہیں میری رحمت بھی توڑے قریب ہے میری بخشش بھی توڑے قریب ہے میری جنت بھی توڑے قریب ہے تے میں آپ بھی توڑے قریب ہاں یا اللہ انیاں قربتاں کیوں حاصل ہوئیاں فرمایا دیر دی کوئی کڑی ہوئے رات دا کوئی حصہ ہوئے صبح ہوئے شام ہوئے دوپہر ہوئے سپہر ہوئے ہنیرا ہوئے اجالا ہوئے کاروے ہوئے یا بارے ہوئے جتھے بھی میرا کوئی مومن بندہ اس ماہ مبارک دے اندر چھوٹی تو چھوٹی نیکی بھی کرے گا تے میں ادا بدلہ فرض دے برابر دیاں گا اللہ اکبر بلکہ حدیث ہوندی ہے من اشبا سائمن جس کسے نے روزے دار نو پیٹ بھر کے کھانا کھلایا ہے انہوں پانی پلایا ہے میرے نبی سونے نے فرمایا سقاہ اللہ من حوضی اللہ اکبر اللہ انہوں میرے عہدے کوثر تو پیٹ بھر کے پانی پلائے گا لا تظمأ حتی يدخل الجنہ جدوں تک جنت داخل نہ ہوئے گا ادوں تک انہوں پیاس لگنی نہیں روزے دار نوں پیٹ بھر کے کھانا کھلانا اللہ کیا فضیلت ہے روزے دار دی نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا ان الصائم یسبح عظامہ روزے دار جیڑا ہے نا وہ روزے دی حالت جُندہ ہے تے او دے کول بے کے کوئی کھاندا ہے نا بے روز تے روزے دار دیاں ہڈیاں بھی تسبیح پڑھ دیا اتنی فضیلت او دیاں ہڈیاں یسبح عظامہ بلکہ ایک حدیث ہے کہ اوکلا اندہ من اوکلا اندہ صلت علیہ الملائکہ جدوں تک کوئی بے روز روزے دار دے کول بے کے کھاندہ ہے پیندہ ہے تکلیف تھی ہوتی نا روزے دار نو ویک کے اس وقت اللہ فرشتیاں دی پوری ٹیم کر دیندہ ہے جائے آوے ایک بے روز میرے روزے دار بندے نو تکلیف پچا رہے ہیں یہ وہ کول بیک کھاندہ انہوں شرم نہیں آئی انہوں حیاء نہیں آئی اولے ہو کے پردے وچ کھا مر لے تو میرے روزے دار بندے دے جذبات نو چھیڑے ہے انہوں پریشان اور مسترب کیتا ہے فرشتے ہو جاؤ جدوں تک ایک کھان والا کھاندہ ہے میرے روزے دار بندے نو تکلیف ہوندی ہے تسی سارے رڑ کے میرے کو دے واسطے دعاواں کر دے رہو
کرتے ہی رہو۔ کس قدر فضیلت ہے، اللہ اکبر۔ تو بھائی بڑے بڑے برچے، کن ٹوٹے، بے نماز، بدکار، فاسق، فاجر، انہوں دے دل وچ بھی نرمی آ جاندی، یار ایڈا برکت والا مہینہ آیا ہے، اور یار چار دن روزیاں دے نماز پڑھی نہیں، انہوں شرم آ جاندی ہے، نمازیاں نوں نہیں آتی ہے، میں اشارے پہ کریں ہوئے آئے ہی، ہوئے ادھروں ویخ، مرنیا تو اپنے والوں ویخ، تیرا مقصد ہے کہ رب تیرا ہی ہے، اس گھر وچ تو ہی آ سکنا ہے، اور کوئی نہیں آ سکتا۔ او گناہگاراں دا بھی رب، پرہیزگاراں دا بھی رب، او مومناں دا بھی رب، او منکراں دا بھی رب، او بے نمازاں دا بھی رب ہے، او رب العالمین ہے۔ رب المسلمین نہیں آکھیا، رب المومنین نہیں آکھیا، الحمدللہ۔ تو جی آ گیا ہے تو انہوں آؤن دے، ایڈے اشارے نہ کر، ہو سکتا ہے وہ اللہ دا مقرب بن جائے، تو اس تکبر دی وجہ تو اللہ دے پرہیزگار پسندیدہ بندیاں دی لسٹ چو نکل جائے، تینوں اللہ ریجیکٹ کر دے جائے، کوئی تیری نماز قبول نہیں، کوئی تیرا روزہ قبول نہیں، ایویں آن والے میرے بندے ٹچکرا کرنا ہے، اشارے کنائے نال توہین نہ کرنا ہے، کیا تیرا ہی حق ہے میرے تے، او دا بھی حق ہے، میں او دا بھی اومی رب ہاں جی میں تیرا رب ہاں۔ اس واسطے کوئی آندا ہے تے انہوں آن دیو، ٹھیک ہے، ظرف پیدا کرو، حسن اخلاق دا مظاہرہ کرو، اور او دا استقبال کرو، خوشی دا اظہار کرو، اور میرا ویر بڑی خوشی ہوئی تیرے آنا، ساڑھے دوستاں چ اضافہ ہو گیا ہے، ساڑھے نمازیاں چ اضافہ ہو گیا ہے، آؤ جی آؤ اسی رل کے روزہ کھول لیں، ٹھیک ہے، پھر دعوت کرو، جناب تسا میرے کو ساری کرنی ہے، میرے کو افطاری کرنی ہے، جی نہیں کر بلا سکتے کوئی خرد و نوش دا سامان اڈول پکڑا دیو، آج بھائی روزہ میرے والوں کھولنا ہے۔ طریقے ہوتے ہیں نا، اسی تے نک نموج واسطے کرنے ہیں یا نمائش واسطے کرنے ہیں، نہیں، اللہ دی رضا دی خاطر ایک روزہ کھلانا اور رکھانا کتنا اجر و ثواب ہے۔ میں کہہ رہا تھا کہ نفلی روزے دا اتنا اجر ہے، ایک حدیث تے میں سنائی ہے نا کہ 70 سال دا پینڈا جہنم تو دور ہو جاندہ ہے، کس مسئلے جڑا ایک نفلی روزہ رکھے، تے گل تے رمضان دے روزے دی دا تے اجر ہی بڑا ہے۔ اور دوسری حدیث یہ ہے، ایک کوا جدو پیدا ہوتا ہے نا، ایک کان دی عمر بڑی ہے، اور یاد رکھے جننے بھی پرندے نا سب تو پہلا پرندہ کوا ہے، جدہ قرآن بھی ذکر ہوتا ہے، فبعث اللہ غرابا، ایدہ کوے دا ذکر ادو آ رہا ہے جدو آدم علیہ السلام دا دور ہے، حابیل نو قابیل نے قتل کر دیتا، اور لاش چوک کے موڈیاں دے لگا پھرے، جی نہ تے کوئی دنیا تے مویا سی، نہ کوئی کسی دا جنازہ، نہ کوئی قبر، نہ کوئی دفن دا طریقہ، انہوں پتہ نہیں سی میں کرتے بیٹھا جو ہونا سی ہو گیا ہے، ان پر آدھی لاش موڈے تے رکھ کے لگا پھرے، آدم علیہ السلام ہائتے گئے سن جی، ہونے دا میں کرا کی، اس وقت اللہ فرماندے نے میں کوے کرے، ایک نہیں کئی، اے پرندہ سب تو پرانا جے، کھوچڑی تاں کھچر ہے نا۔ اچھا جس وقت وہ کوے آئے انہوں نے رہ کے ایک نو ماریا، جلے ایک کوا مر گیا، دوجہ نے پھر کی کیتا، انہوں جناب چنجا نال ٹوئی کٹ کے انہوں وچ رکھ کے تے مٹی پا دیتی، تے قبیل ویخ رہا، اللہ آندہ ہے میرے نے بہت ہی عقل ہے اس کام وچ، طریقہ ٹھیک، انہیں بھی ٹویا کڈیا تے حابیل نو دفن کر دیتا۔ دنیا دی تاریخ دے اندر پہلا قاتل قابیل ہے اور پہلا مقتول حابیل ہے۔ قتل دی روایت دی اس رسم دی بنیاد
کابیل نے رکھی. اس واسطے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا قیامت تک جننے انسان قتل ہونے نے وہ جنہ قاتل نو گناہ ہوئے گا اونا قابیل نو بھی ہوئے گا. تو فباس اللہ غرابا، تو کوے دی عمر تمام پرندیاں وچوں زیادہ ہے. اس واسطے حضور صلی اللہ علیہ وسلم نے مثال کوے دی دیتی کہ ایک کوا بچپن تو لے کے پیدائش تو لے کے جو دے پر اگدے نے پھر اڑنا شروع کر دیتا ہے، پھر اڑدا پتہ نہیں وہ کنا وہ اڑیا ہے، وہ 2 سال 4 سال 10 سال مسلسل پرواز کرتا ہے، وہ اڑتا رہتا ہے حتیٰ کہ وہ بڑھا ہو جاتا ہے. حتیٰ مات حرامن، بڑھا ہو کے مر جاتا ہے. یہ ساری زندگی جنی پرواز کیتی ہے، جنی اڑان اڑی ہے، جنہ یہ اڑیا ہے، فرمایا اینا پینڈا اللہ اس مومن روزے دار نو جنہیں نفلی روزہ اللہ نو راضی رکھن واسطے کیتا ہے رکھیا ہے. فرمایا اینا جہنم تو اللہ اس روزے دار نو دور کر دیتا ہے. ایک نفلی روزہ تو کنا فضیلت والا عمل. اچھا پھر ایک اور ہے اگے پیچھے تے حضور صلی اللہ علیہ وسلم کی حدیث ہے نا، آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جدو پچھلی رات ہوندی ہے تے اللہ تعالیٰ پہلے اسمان تے آ جاتا ہے. اے رمضان دی ہر گھڑی افضل جے، رات بھی، دن بھی، دوپہر بھی، شام بھی، صبح بھی، ہر گھڑی افضل ہے. اس واسطے رج کے نیکیاں کرن دی کوشش کرو اور اے لٹاں لٹ لو. منافع دا سودا جے، بار بار گھڑیاں نہیں ہوندیاں. کنے ساڈے دوست احباب نے شابان دے اندر میں کئی جنازے پڑھے نے اپنے ہتھاں نال دفن کر کے آیا اور اج جو ساڈے وچ موجود نہیں. اللہ انہاں سارے غریق رحمت کرے، انہاں دے گناہ معاف فرمائے، اللہ انہاں دے درجات بلند کرے. کتنے علماء سانو داغے مفارقت دے کے چلے گئے نے. اللہ تعالیٰ سب نو جنت الفردوس دا داخلہ نصیب فرمائے. تو پتہ نہیں آؤندہ رمضان اساں ویکھنا ہے کہ نہیں، یہ تے اللہ نے پتہ ہے نا. اور اے سورہ دخان ہے، ایدی ابتدائی آیات کریمہ اللہ ذوالجلال والاکرام ایدے شروع وچ ذکر فرما رہے نے حامیم والکتاب المبین انا انزلناہ فی لیلۃ مبارکۃ انا کنا منذرین. اللہ فرماتا ہے میں نے اس روشن قرآن تے کتاب دی قسم ہے. یا اللہ کیوں قسمہ کھا رہے ہیں؟ گل کوئی اہم ہوئے تے قسمہ کھان والا قسمہ کھاندا ہے تاکہ سنن والے نو یقین کامل ہو جائے. گل بڑی معتبر ہے، گل بڑی اہم ہے، اے کوئی معمولی جی گل نہیں. اللہ فرماتے نے حامیم والکتاب المبین انا انزلناہ فی لیلۃ مبارکۃ انا کنا منذرین فیہا یفرق کل امر حکیم. اساں اس قرآن نو اتاریا ہے، پہلا قسم کھا دیئے سانو اس روشن کتاب دی قسم ہے. اساں نو برکت والی رات نازل فرمایا ہے. اسی توانو متنبع کر رہے ہیں، توانو آگاہ کر رہے ہیں. یاد رکھو فیہا یفرقو، اے دے وچ عام فیصلے کیتے جاندے نے. اس برکت والی رات وچ کلو امر حکیم، جننے بھی حکیمانہ فیصلے نے وہ اس برکت والی رات جو ہوندے نے. امر من عندنا انا کنا مرسلین رحمت من ربک انہ هو السمیع العلیم.
اکبر. یہ برکت والی رات جہدے وچ اللہ فرماندا ہے ہر قسم دے ساڈے فیصلے ہوندے نے. یعنی اللہ تعالیٰ جننے بھی آؤندے رمضان تک دے امور جننے بھی معاملات نے نا او دا سارا ڈیٹا جڑا ہے فرشتیاں نوں پھڑا دیندا. اینے مرنا ہے، اینے جیونا ہے، اینے تنگ دست ہونا ہے، اینو رزق وافر دینا ہے، اینے بیمار ہونا ہے، اس بیمار نے صحت مند ہونا ہے، اینو اولاد دینی ہے، اینو نہیں دینی، اینو عزت عطا کرنی ہے، منصب تے عہدہ عطا کرنا ہے. اے سارے امور اے سارے معاملات دیاں فائلاں تے ڈیٹا اللہ فرشتیاں دی جماعت نو بلا کے انہاں دے حوالے کر دیندا ہے. آوندے رمضان تک مسئلہ ہونا ہے. حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ انہاں تو حدیث مروی ہے. نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے کئی بندے انکا ترا رجلن تو کسے بندے نو ویکھے گا وہ بازاراں وچ چلدا ہے حالانکہ او دا نام مردیاں وچ لکھیا جا چکیا ہے. اللہ اکبر. او دا نام اس لسٹ وچ ریکارڈ جا چکیا ہے. انہیں مر جانا ہے، انہیں اگلے رمضان تو پہلے دنیا تو رخصت ہو جانا ہے. ترا رجلن یمشی فی الاسواق. اللہ اکبر. ساڈا بھی کوئی پتہ نہیں کیڑے ریکارڈ ساڈا نام ہے. پتہ نہیں آؤندا رمضان مردیاں وچ ہونا ہے کہ زندیاں وچ ہونا ہے. پتہ نہیں دنیا وچ کنا ہور رہنا ہے. آؤندا رمضان ویکھنا نصیب ہونا ہے کہ نہیں. اس واسطے یہ ریکارڈ لکھیا جاندہ ہے تے مولویاں نے اس برکت والی رات نو شبرات دا نام دے دیتا ہے. اور شبرات تو اڈا ٹھیڈ پر نالی رات ہے، تو اڈیاں ٹینکیاں فل کر نالی رات ہے، اے تو اڈی بدت والی رات ہے، اے تو اڈے کنڈے مانڈے چٹ کر نالی رات ہے، اور تو اڈی خواہشات حوث دے اے سمندر نو پر کر نالی رات ہے. ایک قرآن دے نزول والی برکت والی رات نہیں. اس واسطے کہ اللہ نے دوسرے مقام تے قرآن کریم دے اندر ہی نص قطعی نال واضح طور تے اعلان کر دیتا اِنَّا أَنزَلْنَاهُ فِي لَيْلَةِ اتھے بھی آیا انزلنا، اتھے بھی آیا انزلنا. اساں اتارے ہے فی لیلۃ مبارکہ فی لیلۃ القدر. اور ایک عجیب نکتہ ہے تفسیر برہان امام جعفر صادق تو منقول ہے کہ اللہ نے تورات نو 8 رمضان اج نازل فرمایا ہے. انجیل نو اللہ اکبر تورات نو 8 رمضان دے اندر، انجیل نو 12 رمضان دے اندر، زبور نو 18 رمضان دے اندر، تے قرآن نو 27 رمضان میں نازل فرمایا ہے. یہ چارے آسمانی کتاباں رمضان وچ نازل ہوئیاں نے. اور پہلا غزوہ بدر بھی رمضان وچ، فتح مکہ بھی رمضان وچ. اللہ اکبر. اور اعلان نبوت بھی رمضان وچ، تے قرآن دی پہلیاں آیتاں دا نزول غار حراء وچ بھی رمضان وچ. اتنی فضیلت والا یہ مہینہ ہے. تے اللہ کو دعا ہے کہ یا اللہ ادیاں رحمتاں ادیاں برکتاں تو اللہ رج رج کے فائدے اٹھان دی توفیق عطا فرما، کوئی کمی نہ رہ جائے. اور سب تو بڑی گل ہے نویں چہرے آنے نے انشاءاللہ آنے نے، برداشت کرے جی آنے نے، ٹھیک ہے. تے ایک کدیاں برکتاں نے رمضان دیاں برکتاں نا. اور کوئی کہنے والا کہندہ ہے تو آیوں تے تیرے آیاں خوش ہو گئے مومن سارے.
सत बिस्मिल्ला जी आया नू ऐ रमज़ान प्यारे। अल्लाह अकबर। तू आयो ते तेरे आया, आइया ने मौज बहारा, फुल गुलाब दे खिड़ पै सारे, दिल दियां विच गुलजारा। तू आयो ते तेरे आया, आइए रुत मस्तानी, बख्शिश दा पैगाम ले आयो, बख्शिश दा पैगाम ले आयो, ये तेरी मेहरबानी। तू आयो ते तेरे आया, अज ओ मस्जिद विच आए। तू आयो ते तेरे आया, ओ मस्जिद विच आए, जेड़े मुखड़े 11 महीने और वेखण विच न आए। तू आयो ते तेरे आया, रोजियां विच इजाफे। हजूर सल्लल्लाहु ने फरमाया ए रमज़ान दे महीने च अल्लाह मोमन दी रोज़ी च वादा कर देंदा, ज़्यादती कोटा वधा देंदा। अल्लाह एवें दिल न सौड़ा करया करो, तंग ना करया करो, लै भी परौना आ गया रोज़ियां विच असीं ते आप बड़े औखे सन। ओए वो आया ते अपनी किस्मत बरात पहला उदी आ गई है, ठीक है। वो आया तो तुहाडे वास्ते खुशी दा पैगाम लेके आया। जे तुहाडे घर रोज़ा खोलेगा तो सवाब गुआंढियां ते नहीं मिलना, किनू मिलना है? तुहानू मिलना है। अल्लाह अकबर। खुश हो गया करो मेहमान। बदतरीन वो घराना है, मनहूस वो घराना है जिस घराने विच, किस खानदान विच कोई मेहमान नहीं होता। जिस घर मेहमान आउंदा है उस घर अल्लाह दी रहमत भी आउंदी है, बरकत भी आउंदी है, रोज़ियां विच इजाफे होंदे ने। और फिर ये ते बरकतां वाला महीना है। ए अल्लाह ताला किन्ना बंदियां ते मेहरबान है। अल्लाह उन्हां दे गुनाह भी माफ़ करदा है, उन्हां दी रोज़ियां विच भी बरकतां डालदा है। ते अल्लाह चाहता है ये ईदों पहला पाक हो जान ते तकवे दे लिबास मलबूस हो जान ते मेरी जन्नत दे वारिस बन जान। अल्लाह अकबर। तू आयो ते तेरे आया, ऐ रमज़ान तू आयो ते तेरे आया, रोज़ियां विच इजाफे कर लो सौदा रब अपने नाल, और कर लो सौदा रब अपने नाल, लुट लो खूब मुनाफे। अल्लाह तौफीक दे, रखने न रोज़े इंशाअल्लाह। हाँ हुण तो माशाअल्लाह मौसम भी कुछ खुशगवार हो रहा है, दिन जेड़े ने छोटे हो गए ने, ठीक है। हौली हौली सर्दियां वाल आ रहा है, जिमें ये सर्दियां वाल आ रहा सी, हौली हौली जन्नत वाल जा रहा है इंशाअल्लाह इंशाअल्लाह। और साल पिछों तशरीफ ले आवे, साल पिछों तशरीफ ले आवे, ए रमज़ान महीना, और तू कुछ कदर न कीते इसदी है बदबख्त कमीना। की होया जे खावन पीवन, और मुंदा बंद की तोई, और जो काम असली छड़े आहे ते मूल न छड़िया कोई। मल्लम यदा कौल ज़ूर वल अमल बिही,
जिन्हें गीबत ना छड़ी, बुरे अमल ना छड़े, रब दियां नाफरमानियां ना छड़ियां, झूठ बोलना ना छड़िया, रोज़ा भी रखा है, झूठ भी बोलन दिया, रोज़ा भी रखा है, बदजबानी बेहूदा कोई गाली गलौज लचर शैतानी गुफ्तगू, और फिर की रोज़ा रखे। हज़ूर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया कब मिन साइमिन, कई रोज़ेदार ऐसे ने जिन्होंने सिवाय भुखिया मरन दे कख नहीं लभना। जदों उन्हें रोज़े का एहतराम नहीं किया, रोज़े के तकाजे पूरे नहीं किए, तो फिर उन्होंने अजर की मिलना है। और हज़ूर ने फरमाया जागण वाली दुनिया बड़ी है, कई लोग जाग रहे ने पर सारिਆਂ ਦਾ जागना इक्को जिहा नहीं। कई ऐसे ने कि उन्हों का जागना उन्होंने वास्ते वबाले जान बनेगा और जहन्नम विच जान का सबब बनेगा, क्योंकि उन्हें शैतानी कम्मां विच लावो लाभ, खेल तमाशा, बेहूदा गुफ्तगोई, गलत यारी दोस्ती, जुआबाजी, इन्होंने कम्मां रात गुजारी है। एक बंदा रात को जागदा है, वो कुरान सुनता है, कुरान पढ़ता है। तो मैं मुबारकबाद पेश कराँगा उन्होंने हाफजा नूं, कुरान दे कारियां नूं, जिन्होंने अल्लाह ने चुन लिया, उन्हें सानू कुरान सुनाना है तो असा इंशाअल्लाह सुनना है। अल्लाहु अकबर। तो फरमाया जागना सारिਆਂ ਦਾ इको जिहा नहीं, झूठ फरेबां दगियां अंदर और सारे चन लंघावें, और बद अमलां थी बाज न आवें, फिर रोज़ेदार सदावें। वड वड खावें लोकां ताई, और कर कर गिलाए उन्हां दा, वेखो रोज़ेदार बेचारा अजे नहीं कुछ खांदा। रोज़े का तकाजा है अखां दी निगाह पाक होवे, कन्नां दी समात पाक होवे, अपने ख्यालात नू पाक करो, अपने तसव्वुरात नू पाक करो, अपने किरदार नू पाक करो। जबान तो कोई इहो जी गल नहीं कढ़नी जिहदे नाल रब नाराज़ हुंदा होवे। तो महीना को बंदा ट्रेन कर लवे ना किसी भी काम की, तो हौली हौली आदत पुख्ता हो जाती है, रसक हो जाती है, फिर वो कई ऐब कई गुनाह अखलाकी जिहड़े ने वो छड्ड जाता है, क्योंकि एक रूटीन बनती है ना। रूटीन है जिवें रोज़े की रूटीन जड़ी है ना, 7-8 रोज़े लंघ जान तां तबीयत ही रूटीन एक बहिंदी। लो जी हुण ठीक है, पहले पहले रोज़े बड़ा तंग करते हैं, 9-10 का टाइम होता ना जदों, उस वक्त फिर अंदर एक झल्ली जी लग जाती है ना, तो उबाले खांदा है मेदा, तो वह आंदा भी मैं मर गया, मोमना दा प्या मर, हुण तेरे पिछे मैं मर जा, ये नहीं हो सकता। मैं तो अपने रब नूं राज़ी रखना है। अल्लाह अकबर। फिर वेखो जिस वक्त तलब भी होवे, फिर सामने शय होवे, तो उस वक्त फिर तकलीफ तो होती है ना। ये आंदा मैं तो वेखना भी नहीं, एक ट्रेनिंग है। अच्छा घर में कला है, फ्रिज अर्श पई, केले भी पैन, सेब भी पैन, जनाब फ्रूट सारा पिया है, फिर उत्थे जामे शीरी भी है ना, रूह अफजा भी है, दुध भी पिया है, दुध सोडा भी बना सकता है, तो घर जी भी कोई नहीं ना। अच्छा वह दिल करता है, मगर अंदरों आवाज़ उठती वो वेंदा ही, इवें गल है ना। अच्छा 30 दिन वेंदा है, 30 दिन रब वेंदा है, तो उस तो पिछे अच्छा फिर वो नज़र नहीं आता। अल्लाह हर थां वेंदा है, हर घड़ी वेंदा है, हर वेले वेंदा है। एक ट्रेनिंग है, एक तदरीबी कोर्स है। अल्लाह कोर्स करवा रहा है, जिमें हर महकमे हर डिपार्टमेंट ना कोर्स होंदे ने। अल्लाह कहता जरा को एक महीना तो मेरिया मन के वेख, हाँ
تے 11 مہینے جڑے تو گزارے نہ میری اپنی ہی کیتیاں نہیں، اپنی ہی منیاں نہیں، میری تو کوئی نہیں منی۔ چل تو ایک مہینہ 29 دن یا 30 دن ذرا تھوڑا جا نا باؤنڈ کر اپنے آپ نو، تے جیڑیاں 11 مہینے دیاں نا ایک مہینہ میریاں من لے، 11 مہینے دیاں تیریاں میں معاف کر دیا۔ ایویں گل ہے نا، اللہ اکبر۔ تو رمضان ساڑھے واسطے کتنا نفع والا سودا ہے، رحمتاں دے برکتاں دے پیغام لے کے، نویداں لے کے، خوشیاں دے پیغام لے کے آیا ہے۔ اور نبی اکرم صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ من صام فی رمضان ایمانا واحتسابا، جیڑا اللہ نو راضی رکھن واسطے وخاڑے واسطے نہیں، اللہ نو خوش کرن واسطے رمضان دا روزہ رکھدا ہے، تے پتہ جے دا ثواب کی ہے، غفر لہ ما تقدم من ذنبہ، وہ دے جننے پچھلے گناہ نے، چھوٹے نے یا وڈے نے، صغیرے نے کبیرے نے، اللہ دے رسول دی زبان ہے، آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ پچھلے سارے گناہ بخش دے۔ معلوم ہویا یہ پہاڑ سارے مک جانے نے انشاءاللہ، جنہیں اسی آپ پنڈا مری ہیں نا گناہاں دیا، یہ انشاءاللہ ختم ہو جانی ہے۔ وَمَنْ قَامَ فِي رَمَضَانَ، جس نے رات میں قیام کیتا، تراویاں پڑھی، صلاۃ اللیل، قیام رمضان، صلاۃ التراوی، کلہ پڑھے یا کسی امام دے پیچھے سنے، ثواب ہی کو جائے، تو او دے واسطے بھی حضور دی زبان تو بشارت ہے، غفر لہ ما تقدم من ذنبہ، او دے بھی پہلے سارے گناہ بخشے جاتے۔ گل کوئی عام بندہ کردہ ہوئے تو اسی شک بھی کریے، گل وہ سونے دی زبان دیئے جدنوں ود کے سچا کریے۔ آپ اصدق الصادقین نے، سچیاں وچوں ود کے سچے، تو اس نطق رسالت وچوں نکلی ہوئی بات کہ حضور نے قسم کھا کے کیا واللہ ما یخرج منہ الا حقا، اللہ دی قسم ہے اے محمد کریم دی زبان ہے نا، یہ وچوں جو نکلتا ہے سچ نکلتا ہے۔ تو آپ صلی اللہ علیہ وسلم نے فرماتا ہے ساڑھا ایمان شک والی تو گل ہی کوئی نہیں، آپ صلی اللہ علیہ وسلم نے جو فرمایا ہے صحیح فرمایا ہے۔ اس واسطے روزہ بخشش دا سبب ہے، سابقہ گناہاں، رات دا قیام سابقہ گناہاں دی مغفرت دی ضمانت، گرنٹر کون ہے، ضامن کون ہے، آمنہ دا لال ہے۔ اللہ تعالیٰ سانو رمضان دے اندر زیادہ تو زیادہ نیکیاں کرن دی توفیق دے، کوشش کرنی ہے، اگر اللہ تھوڑی بہت توفیق دیتی ہے، غریب جڑے بھین بھرا نے انہاں نو راشن لے کے دیو، انہاں دی افطاری، انہاں دی سحری دا انتظام کرو۔ یہ تانوں ادوں پتہ لگنا جدوں بڑے بڑے اجر دے پہاڑ لگے ہونے نے قیامت نوں، اور وہ دا بدلہ اللہ نے تانوں جنت تے اودیاں نعمتاں دی صورت وچ عطا کرنا ہے۔ اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔